وزیراعظم شہباز شریف دا مہنگائی سنگل ڈیجٹ آن تے اطمینان دا اظہار۔ وزیراعظم شہباز شریف نے کہیا اے کہ حکومتی معاشی ٹیم دی محنت رنگ لا رہی اے تے معیشت ترقی کر رہی اے۔ ایہناں نے کہیا کہ اگست وچ مہنگائی 9.6% تے آنا معیشت وچ بہتری دے حکومتی اقدامات دا عکاسی اے۔ تن برس وچ مہنگائی دی کم ترین شرح دا سہرا حکومتی معاشی ٹیم دی محنت نوں جاندا اے۔ شہباز شریف دا کہنا سی کہ افراط زر وچ کمی وزارت خزانہ دی معاشی آؤٹ لک رپورٹ دی پیش گوئی دے عین مطابق اے۔ اسی اپنی سیاست دی قربانی دے کے ملکی معیشت نوں دیوالیہ ہون توں بچایا۔ سرکاری ملازمین دے بغیر اجازت سوشل میڈیا دے استعمال تے پابندی۔ وفاقی حکومت نے سرکاری ملازمین دے بغیر اجازت سوشل میڈیا دے استعمال تے پابندی عائد کر دتی۔ اسٹیبلشمنٹ ڈویژن دی جانب توں جاری آفس میمورنڈم وچ کہیا گیا اے کہ سرکاری ملازمین بغیر اجازت کوئی سوشل میڈیا پلیٹ فارم استعمال نہیں کر سکدے۔ میمورنڈم دے مطابق ایہہ فیصلہ سرکاری معلومات و دستاویزات افشاں ہون توں روکن لئی کیتا گیا، جدے سرکاری ملازمین نوں ہدایت کیتی گئی اے کہ اوہ گورنمنٹ سرونٹس رولز 1964 دی پاسداری کرن۔ آفس میمورنڈم وچ کہیا گیا اے کہ سرکاری ملازم بغیر اجازت سوشل میڈیا تے اظہار رائے یا بیان بازی نہیں کر سکدا۔ سرکاری ملازم سرکاری دستاویز تے معلومات غیر متعلقہ افراد دے نال شیئر نہیں کر سکدا، جدکہ سرکاری ملازمین ایسی رائے یا حقائق بیان نہیں کر سکدے جدے توں حکومتی ساکھ متاثر ہووے۔ میمورنڈم دے مطابق ملازمین نوں حکومتی پالیسی فیصلہ، ملکی خودمختاری تے وقار دے منافی گل دی اجازت نہیں تے نہ ہی ملازمین میڈیا تے ایسی گل کر سکدے نیں جدے توں دیگر ممالک توں تعلقات متاثر ہون۔ حکومت دا منافع بخش اداراں دے شیئرز دی سٹریٹجک فروخت منصوبے تے غور۔ غیر ملکی سرمایہ کاراں نوں راغب کرن تے ملکی زر مبادلہ دے ذخائر بہتر بنان لئی حکومت منافع بخش سرکاری اداراں دے شیئرز دی سٹریٹجک فروخت دے منصوبے تے کم کر رہی اے۔ جن اداراں دے شیئرز دی سٹریٹجک فروخت تے غور کیتا جا رہیا اے، این ایچ آئل تے گیس ڈویلپمنٹ کمپنی لمیٹڈ، پاک ریفائنری لمیٹڈ، پاک پٹرولیم لمیٹڈ، پاک سٹیٹ آئل تے سوئی سدرن تے سوئی ناردرن تے دیگر شامل نیں۔ سٹریٹجک فروخت دی اصطلاح دی وضاحت کردے ہوئے اک باخبر ذرائع نے دسیا اے کہ حکومت ایہناں اداراں دے 10، 15 یا 20% شیئرز سٹریٹجک خریداراں نوں فروخت کرن دا ارادہ رکھدی اے۔ پیپلز پارٹی تے نون لیگ دا پنجاب دی ترقی تے عوامی ریلیف لئی سیاسی تعاون جاری رکھن تے اتفاق۔ مسلم لیگ نون تے پیپلز پارٹی نے پنجاب دی ترقی تے عوامی ریلیف لئی سیاسی تعاون جاری رکھن تے اتفاق کیتا۔ لاہور اچ مسلم لیگ نون تے پیپلز پارٹی دی کوآرڈینیشن کمیٹی دا اجلاس ہویا، جدے اچ پی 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 دی نمائندگی حسن مرتضیٰ، ندیم افضل چن تے حیدر گیلانی نے، جدکہ وزیر اعلیٰ پنجاب دی نمائندگی سینئر وزیر مریم اورنگزیب نے کیتی۔ پی پی رہنماواں نے عوام دی ترقی لئی وزیر اعلیٰ پنجاب مریم نواز دے اقدامات نوں سراہا۔ رہنماواں دا کہنا سی کہ عوام نوں سولر سسٹم دی فراہمی اچ اشتراک عمل توں اگے بڑھایا جائے گا۔ موسمیاتی چیلنجز توں نمٹن، امن و امان تے I T دے فروغ لئی وی تعاون جاری رہے گا۔ ایس موقع تے علی حیدر گیلانی دا کہنا سی کہ عوام ریلیف دے فارمولے تے اتفاق کرن تے وزیر اعلیٰ تے نون لیگ دے مشکور نیں۔ رکاوٹاں نوں دور کر کے اگے ودھن توں ہی عوام نوں اتحادی حکومت دے ثمرات ملن گے۔